اللہ کے رسول علیہ السلام نے ایسے قرآن کے اندر اللہ پاک نے ہونا نظراں بچا کے رکھو سارا تو بڑا فتنہ کئی باری سن چکے میرے نہ لوگ ناراض ہوندے مولوی یار تو کیوں نہ اکھاں ٹکن میں پردہ جڑا عورتوں نے کر لیا شیطان نے ایجاد کیتا ہے آ ٹکی پھردیاں ٹکھاں ننگیاں پردہ کدو رہا جدو ویکھ دی دوسرے مردوں ویکھ لے سارا فطور تے اکھ دا اگ تے ساری اکھ تو لگنی ہے اکھ ٹکی ہے نا اگر اس نے اپنے منہ اگے اس طرح کیتا اے منہ ننگا گیا تو کچھ نہیں کوئی خطرہ نہیں اکھ نہ لڑنی چاہیے اکھ لڑی تو بربادی ہو اکھ ہی جڑی انہاں ننگی کراتی یہ نہ پردہ رکھیا ہور اینا ٹکدیاں پھردیاں اکھاں جڑیاں ایک دوسرے نوں ویکھ بالکل دین نہ ٹھٹھا دین دی روح دے خلاف ہے اسلام نہیں یہ چاہتا اور بڑے بڑے نیک لوگ پٹتے مر گئے قاضی ابو بکر ابن عربی رحمۃ اللہ علیہ اپنی تفسیر احکام القرآن فرماؤں دے کہ یاد رکھ انت اذا ارسلت طرفک رائد القلب یوم اتابت المناظر اے انسان اے کلمہ پڑھن والا جے اپنی اکھ نوں تو آوارہ چھڑ دیتا اس تے پابندی نہ لائے بے ویکھو نہ کی بگڑدا اے شیطان دے پتر جڑے اخیر ویکھنا چاہندے حالانکہ عقل دی گل ہے بے جتھے خطرہ ہو تو 10 میل پراں رہو ہر عقل مند جاندا بے آخری لکیر تے ضرور جانا وچ ڈگ دو گے